بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویورز خیریت نال ہو دے۔ دوستو ایک پھر ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں، تے انشاءاللہ جے تہاڈے سب بھائیاں دا ایسے طرح تعاون رہا، ایسے طرح محبت رہی، تے انشاءاللہ لے کے حاضر ہوندے رہاں دے۔ دوستو اج ہوری تے نہیں سن ویلے، تے لیکن اے ماموں نے میرے شفیق ناں ہے، چودھری محمد شفیق، تے انہاں نوں کال کیتی سی میں کہ یار گاں چ ہو جائیں، تے مہربانی حاجی ہوری کار کو نہیں، تے ساڈا ملازم ہے دوستو، تے اودیاں دو انگلاں وڈیاں نے، تے ماشاء اللہ اچھا بندہ ہے یار، تے لیکن اللہ معاف کرے جی، اللہ پاک سب دے نین پران سلامت رکھے جی، بہت اچھا بندہ ہے، تے جنہاں بندیاں رکھن بڑے اوکھے نے جی، بندیاں نال حساب نہیں کری دے، پھر نوکر نوکر انج نہیں رہندے، تے اچھا بندہ ہے جی۔ مامے نوں کہا سی ماما گاں چ ہو جائیں، ویڈیو بنانی ہے، تے کو چلو کوئی دوستاں نوں کھا دیاں دے، تے اونج تے دوستو ہر بندہ اس دور وچ بڑا مصروف ہے، کسے کول کوئی ٹائم نہیں ہوندا، تے ان کی ریکویسٹ کیتی تھی، میں کہا کہ چلو ماموں گاں چھو جائیو، تے اونج تے پھر اپنیاں تے جویں جیلے چوندے رہنے ہیں، جڑا جیلے چوے، تے باقی دوستو اے گاں سوئی ہے، تے گاں نے بچہ دتیا جی، اگے ویڈیو دو ویڈیو اگے وی لائیاں نے، ایک ویڈیو دی سون تو پہلے جی، ایک ویڈیو جس دن گاں سوئی سی اس دن وی ویڈیو لائی سی، تے کراس گائیں وڈی گائیں، تے ماشاءاللہ اس گرمی چ گائیں کول دودھ بہت ہے، باقی دودھ تواڈے سامنے، گاں تواڈے سامنے، تے انشاءاللہ تانوں امید ہے جانور پسند بھی آوے گا، تے ایک دو گھراں نال دی گل بات بھی ہوندی بھی، ویکھو جی انہاں کو جواب سوال نہیں دتا، تے امید ہے ویکھو کی ہوندا ہے، باقی اللہ پاک بہتر کرے ساڈے تواڈے سب دے حق وچ۔ دوستو ویڈیو لائک ضرور کر دیا کرو، یقین منو پانچ چھ گھنٹے لگتے جی ایک ویڈیو صرف اپلوڈ کردے ہاں، باقی ویڈیو بنتی ہے، ویڈیو آتی ہے، بندہ ویکھو آیا کتھوں آیا، چوائی کرائی یار گاں میں چو جی، تے اگے حاجی ہوراں اس ٹائم چوئی ایک گاں، پھر اس ٹائم نکل گئے نے مجھا لین، مجھا دو لیاں نے بھائیو، وہ بھی انشاءاللہ کل مجھا شامی تو انوخان دے، راتی تقریباً کتے جاؤ ویڈیو اپلوڈ ہونی مجھا دونوں کی، تے دوستاں نوں مجھا وکھان دے، تے مجھا دوویں وریام مجھا نے، تے دوستو اے دی ڈیمانڈ 2 لاکھ، جے سبھائی نوں پسند ہوئے رابطہ کر سکتا، تے بہت کراس جانور وڈی گائیں وڈے کام نے، وڈیاں دے وڈے ہی کام ہوندے نے، کچھ دوست کہندے نے دودھ نہیں وہ دسدے، میرا بھراوا جہڑا دینا ہوئے وہ دسنے آ، وہ گلاں چوکھیاں نہیں ہوندیاں کہ اے پکا 20 کرے دی، اے پکا 30 کرے دی، اے پکا 50 کرے دی، کوشش کرنے ہاں کہ مختصر تے چھوٹی جی گلاں کریے جہاں دونوں گھروں کا فائدہ ہوے، تسی بھی اسی بھی دونوں گھر خوشحال رہیے، ایک ہی دوجے دا یعنی کہ پرم بنیا رہے، پرم بڑی چیز ہوندا میرے دوستو، تے جے پرم نہیں رہندا پھر گل دی گل ہی ہوندی، انسان دی جو گل نہیں رہندی گل ختم ہو جاندی ہے، تے جو کچھ ہوندا ہے دوستو دودھ تے ایک پائد ہوندا ہے، پھر موسم دے لحاظ بڑا فرق ہوندا ہے میرے دوستو، اس موسم میں جڑا ڈنگر 1.5 بالٹی دودھ پیا ٹائم تے دیندا اونوں دودھاں دا کڑا پا رہے، موسم کچھ ول ہوے، تے دوستو جی اسی تہانوں اپنی خوراک وکھائیے، جڑا بندہ جوار وچ پھور رلا کے اس موسم وچ پاندا ہے اونہ گاواں مجھا کی دینا ہے، اے تے گاواں دی بہادری کہ جڑا دودھ پیاں دیندیاں نے، پھر تے پٹھا دوستو ساڈے علاقے چ کوئی نہیں، ساڈا علاقہ جڑے بندے ساڈے علاقے دے نے انہاں نوں پتہ ہوے، تے جنہاں جواراں گڈیاں وی سن جواراں ہوئیاں سک گئیاں نے، تے چلو پھر بھی الحمدللہ اللہ پاک دی ذات دا شکر الحمدللہ جنہ ادا کریے دوستو، تے گاں دی دوستو ڈیمانڈ 2 لاکھ، تے اونج کو گنجائش ہو بھی جائے جی، کئی دوستاں نال فائنل بھی ہوئی سی لیکن انہاں دی صلاح نہیں بنی، تے کوئی گل نہیں ہن بن جائے جی، کیونکہ دوستو جیڑی گل ہوندی ہے کہ کچھ چیزاں بندے نے اگلا یعنی کہ کہندے نے کہ وچ کی کولا پردہ بھی ہوندا ہے، باقی اللہ پاک خیر کرے دوستو، تے ویڈیو لائک ضرور کرو، اپنے مویشی منڈی ٹی وی نوں سبسکرائب کر لو دوستو، تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو تصویراں پہنچدی رہن، ڈسکرپشن وچ دوستو نمبر دتیا ہوندا ہے، تسی دوستو رابطہ کر سکدے ہو، تے گاں جو دوستو پسند ضرور آوے دی، نہ وی آوے تاں وی دوستو ویڈیو لائک مار دیو، باقی اللہ پاک بہتر کرے، تاں اگلی ویڈیو دا انتظار کرو، انشاءاللہ جلدی حاضر ہوندا ہے، اللہ حافظ جی۔